السلام علیکم ناظرین، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک، خیریت؟ اللہ پاک دے گھر چ امید ہے تساں ٹھیک ہوسو، بالکل بہترین ہوسو، فٹ ہوسو۔ ساہیوال ڈویژن دے وچ پنجابی شاعر اختر خان بلوچ، اوہ اپنے بڑے بھرا ہن، انہاں دا اک پیغام اسی تہانوں دینا ہے تے بڑا لازمی تے بڑا ضروری دینا ہے۔ ہاں بھئی گفوریا۔ ہاں۔ پوری قوم نوں اختر خان شاعر نہیں بلوچ اپنا بیلی۔ ہاں، ہاں۔ اوہدے والا پیغام سنا، اوہ کارڈ جیہڑا آپاں نوں آیا شادی والا۔ ہاں جی، ہاں جی۔ اوہ پڑھ کے سنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مکرمین جناب، السلام علیکم۔ بترتیب رسم ختنہ، اللہ تعالیٰ کے بے پناہ عنایات سے شاعر اطہر عباس خان بلوچ اپنے پیارے بیٹوں فرحت عباس خان، علی عباس خان کی رسم ختنہ کر رہے ہیں، جس میں آپ کی شرکت ہمارے لیے مسرت بصد افتخار ہوگی۔ پروگرام ہفتہ 8 جون 2024، مہندی رات 8 بجے، 9 جون اتوار، دعوت ولیمہ 1 تا 3 بجے دوپہر، محفل موسیقی 10 بجے رات۔ ایہہ گلوکار وی ہونے نیں چنگے چنگے، وڈے وڈے گلوکار وی، تے ڈھول والے وی ہونے نیں۔ تے تسی اوتھے جانے ای نیں، آہ پنڈ کسریاں والا لکھدا، ہاں، 69 فورٹ کسریاں والا۔ اوتھے اسی وی ہوساں پوری ٹیم تے تسی وی ہونا ہے۔ تے یاد نال تسی آؤنا جے اوتھے۔